محمد جم دیا یتیم ہے میں رونیا ابو ابو کنو آکھے گا میں رونیا کدے سینے تے سویا کرے گا کون دیاں مٹھیاں گلاں سنیا کرے گا انگلی پڑھ کے کون ٹرے گا آج انہوں بچپنے مصطفیٰ ہی سنانا ہے پھر سوچ دے جایا جے گھر جان دیا کہ جس محبوب دا بچپن ایڈا سونا تے بے داغ تے ایڈا پکیزہ اس محبوب دی جوانی دے کیا کہنے تے پھر اس محبوب دے نبوت دے اعلان دے بعد عظمتان دے کیا کہنے اس محبوب دی ہر سیرت دا ایک ایک لمحہ رب دی قرب چو گزرے گرامی قدر حضرات اتنی پکیزہ سیرت ہے کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دی سیرت یا کتابہ پڑھ کے دیکھو ساری حیات طیبہ دا ایک ایک لمحہ کتابہ دے اندر علماء نے جمع فرما لیا بلکہ سیرت نگار تے لکھ دینے کہ صحابہ نے تھے تک بیان کر دیتا کہ تقریباً نبی پاک دے داڑی مبارک ویچ 20 وال چٹے سن اتھے تک محبوب کریم علیہ السلام دی سیرت طیبہ نو سیرت نگارہ اور تاریخ نگارہ نے نوٹ کر کے رکھیا قرآن مجید فرقان حمیدی میں آیت مبارکہ بھی اسے ہی زمن دے اندر پڑھی رب تعالیٰ نے فرمایا علم یجد کا یتیمن فآوا فرمایا محبوب کہ آساں تو ہنو یتیم پایا پھر تو ہنو آساں اپنا قربت آنی فرمایا تو ہنو اپنا نہیں بنا لیا نبی کریم علیہ السلام جب دنیا تے تشریف لیا کہ آئے تے حضور بے آمن تو پہلے آپ دے والد گرامی دنیا تو پردہ فرما گئے نبی کریم علیہ السلام دنیا تے یتیمی دی حالت چاہیے تاریخ انسانی پڑھ کے بیخ لو اللہ نے جڑے لوگوں عظمت عطا فرمائیاں انہاں وچوں کم و بیش زیادہ لوگ بچپن چ یتیم ہو گئے یا انہاں نو اللہ نے غربت پیدا کیتا انہاں پھر ترقیاں کیتیاں عظمت پائیاں قدرت دسنا چاہتی ہے کہ میں یہ دسنا چاہنا کہ اے نہ سمجھا جے کہ باپ دا سایہ ہوئے یا فلاں بندے دا آسرا ہوئے تے انسان پھر عظمت پا دے اللہ نے یتیمان و عظمتہ دے کے دسیا کہ او وحدہ لا شریک ہے انہوں کسی دی پرواہ نہیں او اللہ الصمد او بے نیاز ہے چاہوے تے بادشاہ نو فقیر بنا دے وے تے چاہوے تے فقیر نو تخت بٹھا دے وے یہ او دیا شانہ نے اللہ نے اپنے محبوب نو یتیم پیدا فرمائے ادھے علماء نے بڑی بحث فرمائی بڑیاں علماء نے مٹھیاں گلہ ارشاد فرمائی فرمایا محبوبہ جدو تسی یتیم پیدا ہوو کہ ساری زندگی سارے جگ دے یتیمہ تیرے بوئے تے آؤں تے ماہیہ جدو تیرے بوئے تے کوئی یتیم آوے تے سونے تو جھڑکنا مارے تے نو اپنی یتیمی یاد آ جاوے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے یتیم پیدا فرمایا اہل علم نے ارشاد فرمایا کہ جدو جمیل میرے نبی دی چاچی نے میں نہ ماریا نا کہ محمد تیرے تے وہی نہیں آ رہی ہے جے 40 دن ہو گئے نے تیرے رب تینے چھوڑ دیتا ہے اس ویلے رب نے فرمایا علم یجد کا یتیمن فآوا کملی والیا جدو تو یتیم پیدا ہویا سا تیرے رب نے تینوں اودوں نہیں چھڑیا تے ہون تے تو نبوت دا اعلان کیتی بیٹھا ہے ہون تیرا رب تینوں کیویں چھوڑ سکدا ہے یہ بھی جواب اللہ نے ارشاد فرمایا سونے آج جدو یتیم سمیتا تینوں اودوں نہیں چھوڑیا اودوں اپنی رحمتان دے سائے تھلے پا لیا ہونتا تو سا نبوت دا اعلان کیتا ہے تے سونے آج ساڑی وحی تیرے تے نازل ہو رہی تے محبوبہ سی تینوں ہون کی میں چھوڑ سکتے ہیں تسلی بھی دیتی بعض علماء نے فرمایا کہ یتیم ہیرے نو بھی کیا جاندہ ہے در یتیم کون ہے تبالی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے فرمایا محبوبہ نبی تے ساری بڑے سونے پر تو در یتیم ہے انہاں نبیاں دے موتیاں دے ہارے جو سونے تیرے برگا موتی کوئی نہیں تسبیح ساری تسبیح ہوندی ہے مگر امام بیچ ایک ہی ہوندہ ہے امام ہوندہ تے تسبیح بیچے مگر شمار دانیاں بیچ نہیں ہوندہ ہوندہ تسبیح بیچے ساری تسبیح ایک پاسے تے امام ایک پاسے انبیاء دی تسبیح چا اللہ نے مصطفیٰ نو امام بنائے علم یجد کا یتیمن فآوا گرامی قدر حضرات تائیوں تے جدو کونین تے والی دی بارگج کوئی یتیم آندہ نا سرور کائنات او دنال اینا پیار فرما دینے کہ میرے نبی نے ایتے تک فرما دیتا جڑا یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھے او دے ہاتھ دے نیچے جتنے بال آجامن اللہ انہیں گناہ معاف فرما دیتا ہے
کون ہے والی نے پھر یتیماں نال انج پیار کیتا ایک دن مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے تے میرے کریم آقا اس طرح گلی چ بیٹھے بچے پہ کھیل دے وہ دی عظمت تو صدقے جاما دا پھرن نو دل کرے تے خدا دے عرشاں تے سن جوڑیں پھر کے آ جاوے تے او دی عاجزی تو بھی کائنات ہی وار دیواں دا بیٹھن نو دل کرے تے مدینے دی گلی چ بیٹھ جاندا ہے کدے کدے پتہ حضور کے بھی بیٹھ دے سن اجے میں ساڑی سیالکوٹ دی پنجابی زبان کے اندر پیراں پرنے بیٹھنا پاؤں تے بیٹھ کے اپنے گھنٹنے اٹھا کے تے اپنے گوڑے گھٹنے میرے نبی نے سینے نہ لگا لینے تے ایسا کر کے نہ تے اپنی اللہ تعالیٰ جب مار کے بیٹھ جانا تیری عاجزی تو کائنات ہی وار دے نبی کریم نے فرمایا من تواضع للہ فقد رفعہ اللہ جڑا اللہ دی بارگاہ چ جتنی تواضع کرے جتنا نیما ہو جائے رب انہوں اونہ ہی بلند فرما دیتا ہے تے میرے نبی نال بلند مرتبہ تے کسے دا نہیں نا شب معراج جتھے کوئی نہ پہنچے اتھے محمد دے جوڑے پہنچ گئے تے محمد دی بلندی پہ دس دی ہے کہ کملی والے جنی عاجزی کسے کیتی ہی نہیں کیونکہ جڑا جنہ عاجز تے نیما ہو جے رب اونہ ہی بلند کر دیتا ہے محمد دی بلندی دس دی ہے کہ سونے ورگی عاجزی کسے کیتی ہی نہیں مسجد نبی دی دیوار نہ ٹیک لگائی تے گلی چ حضور بیٹھے بچے پہ کھیل دے ایک صحابی گزرے اپنے بچے نو ویکھ کے فرمان لگے چل گھر صبح دا کھیلنے چل نبی کریم ویکھ کے فرمایا کھیلن دے اجے نہیں میں تانوں کہہ رہا سبحان اللہ کو تسی اپنی مرضی نہ جبورے جدوں میں بلوان تے آ پھر میں بلوا لواں گا انشاءاللہ اے بچہ مان اللہ اے اج شام ویلے پہنچا ہے ایک کراچی تو آیا ہے تے آکے کہنے لگا میں صرف تانوں ویکھن آیا تے 25 گھنٹے دا سفر کر کے آیا تے میں کہ لیٹ جا بیٹا آرام کر لو کل ملیں گے کہنے لگے نہیں جی میں تقریر سنا گا تے میری تھکاوٹ اتر جاوے گی تے ایک کراچی جا کے کی دسے گا جی آسی صاحب پورے پاکستان چینی سبحان اللہ کروان دینے تے انہاں دے سیال کھوٹی انہاں کو بول دے کوئی نہیں صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ تو نہیں تسی اپنی مرضی نہ 2 4 5 7 بار بول لو پھر میں بلوا دینا کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کھیلن دے صحابی چلے گئے دوپہر ویلے گزرے تے ویکھیا بچے بھی پہ کھیل دے تے حضور بھی بیٹھے اپنے بچے نو کہنے لگے چل صبح دا کھیلیں چل ہون گھر فرمایا کھیلن دے صحابی چلے گئے شام ویلے گزرے تے ویکھیا حضور بھی بیٹھے تے بچے بھی کھیل دے ہن اپنے بچے وال جان تو پہلے ویکھیا ایک باری حضور وال ویکھا ماہی دی کی مرضی ہے نبی پاک وال ویکھیا تے سرکار مسکرا کے فرما چلو لے جاؤ بچے نونگلی نہ لگا کے نبی پاک دی بارگاہ چلے کے آئے تے عرض کیتی یا رسول اللہ 2 بار کیوں نہیں لے کے جان دیتا سرکار دی آنکھاں چنج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے انج میرے نبی رو پہ تے حضور نے فرمایا تینوں کی لگدا میں سویر دا گلی چ ایویں بیٹھا عرض کیتی سونیا کی وجہ فرمایا ویکھے نہ بچیاں چ کہ یتیم پیا کھیڑدا ہے جے تو اپنے پتر نو لے جاندو تے اس یتیم نو خیال آنا سی کہ میرا بھی ابو ہوندا تے مینوں بھی لینا ہوندا فرمایا میں سویر دا اس یتیم واسطے گلی چ بیٹھا کہ انہوں خیال آوے جدا کوئی نہ ہوئے او دا کملی والا تے بیٹھا ہی ہے نا او دا سونا تے بیٹھا ہی ہے نا یتیم کیوں پیدا کیتا کہ کملی والا ساری زندگی تو انہوں یتیم کبوے تے آ جاوے تے تو انہوں یاد آجے اپنی یتیمی پھر تسی اتنا مزید پیار کرو بکریاں کیوں چاریاں اسے وجہ تو نا علماء نے یہ بھی وجہ لکھی ہے کہ بکری بڑا نرم نازک جے جانور ہوتا ہے میرے آقا نے فرمایا کہ 1,24,000 کم و بیش نبیاں چو کوئی نبی ایسا نہیں جنہیں بکریاں نہ چاریاں ہوں فرمایا ہر نبی نے بکریاں ضرور چاریاں نے کیوں بکریاں دا قرب نبیاں نو تے نبیاں دا قرب بکری نو کیوں دیتا نازک جانور ہے مزاج دا بھی بڑا نازک ہے تے نبوت جتنی تے نازک چیز ہی کوئی نہیں سبحان اللہ نبوت اتنی لطیف چیز ہے نازک یہ چیز ہے اس واسطے کہ حضور علیہ السلام دیگر انبیاء جدو بکریاں دے نہ رہے تھے وہ صفت موجود تے پہلے بھی ہے مزید شفقت والا رنگ آ جائے مزید شفقت والا رنگ آ جائے چھڑو ساریاں گلا میرا دل کر دے میں تانوں دا ترجمہ میاں محمد وقت کو کروا دے وہاں ہن جیڑا بندہ تے ہاتھ نال لے کے آیا ہے او اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولے سبحان اللہ اسٹیج والے تو ساں رود نہیں مارنا میں بالکل نہیں تانوں برداشت کرنا جے چپ کیتے تو بھائی میں نیچے اتار دینا اچھا بولو سارے سبحان اللہ ہاتھ چکن دا مطلب ہے کہ آسی صاحب میں زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں میں زندہ تے جاگ دی حضور دے غلاماں نال گلاں کرنی یار اور
اچا بولو یہ پٹی بڑا فاروق پٹی بڑا ڈاڈا بندہ جے تانوں نہیں پتہ انہیں مینوں جاندے پتہ کی آکھنا لو جی تواڈے کول تے ساڈے بندے نہیں بولدے لوگ میرے کو سال پہلے ٹائم لیندے نے تے اے گھر جا کے پتہ کی کردے نے جمعے والے دن جا کے بیٹھ کے کہندے نے آونا جے کہ نہیں میں کہنا جاؤنا میں بھائی ڈردا ہی آ جانا تے اے مینوں لامہ بھی دینا انہاں نے تے مہربانی فرماؤ تے اونچا سبحان اللہ بولو سارے لنگر پچھلے سال تے ہے سی اے سال بھی ہے لو جی اے سال بھی ہے بولو سبحان اللہ گھروں بھی ویسے لنگر کھا کے آئی دا ہے بندہ سبحان اللہ کہیں جو ہو جاتا ہے جیڑا حضور دے لنگر تے پلیا نا ماں نے دسیا ہے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ فضاواں گونج جان صابو سرادیاں انج بولو سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے او محبوب اے حبیب ربانا حامی روز حشردار آپ یتیم تائیں ہاتھ سرے تے تردہ آپ یتیم تائیں ہاتھ سرے تے تردہ اللہ نے فرمایا علم یجد کا یتیماً علم یجد کا یتیماً فآوا کیا محبوب ایسا تو انہوں یتیم پایا تے پھر تو انہوں اپنا قرب نہیں عطا کیتا پھر ایسا قرب نوجوانوں گرامی قدر حضرات اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام نے یتیم بھی بنایا پر در یتیم بنایا یتیم جب مصطفیٰ دے بوے تے آؤں دے نا تے رسول عربی صلی اللہ علیہ وسلم انج پیار کر دے بڑی مشہور روایت ہے نا کہ عید نماز پڑھ جا رہے میرے آقا تے راہ بیچنا ایک بچہ پیار ہوئے بیٹھ جو تسی سارا کچھ ٹھیک ہے بیٹھ جو شور نہ بچاؤ بھائی تسی بھی جڑے ساتھی کھڑے ہوئی سامنے میرا بھی آ کے بیٹھ جو یا اتھے تشریف رکھو تسی بیٹا بیٹھ جو سارے بیٹھ کے حضور دا ملا سنو نبی کریم علیہ السلام عید نماز پڑھ جا رہے تھے رستے چ بچہ پیار ہوئے فرمایا بیٹا جی عید رو کیوں رو رہے ہو کیوں رونا بچہ کہنے لگا میں روما کیوں نہ میرا ہویا جو کوئی نہ نبی کریم نے فرمایا بچہ کیوں رونا کہنے لگا میں یتیم ہوں میرا جگ وچ کوئی نہیں کملی والے لو پھڑ کے سینے نال لایا نوجوانوں میں کیڑا رنگ دیواں آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا او آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا اے کوئی بھی نہیں سونا لکو میرے سونے مدنی نال دار میرے آقا نے بچے نو سینے نال لایا فرمایا رونا جدہ کوئی نہ ہو بے ادم میں جو بن کے آ گیا میرے آقا بچے نو گھر لے کے آئے حضور نے فرمایا شاید سا بچے نو تیار کر امام حسن حسین دے جوڑے سے بچے نو پہنائے تے سرکار نے بچے نو پھڑ کے موڑیاں تے چک لیا فرمایا آج تو بعد روئینا میں محمد تیرا باپا فرمایا عائشہ تیری ماں ہے فاطمہ تیری بہن ہے حسن حسین تیرے بھائی نہیں او بچہ میرے نبی دے موڑیاں تے بہ کے جدو مدینے دی گلی چ نکلیا کوئی اپنے باپ دے موڑیاں تے بہ کے جا رہا کوئی بچہ عید دی نماز پڑھن اونٹ تے بیٹھ کے جا رہا کوئی گھوڑے تے بیٹھ کے جا رہا او بچہ نبی دے موڑیاں تے بہ کے جاوے سارے مدینے والے بہ کے ناز کر دینے او یتیم ہاتھ چکے کہندہ لو
لوگو آ دیکھ لو محمد میرا ابو جے عائشہ میری امی نعرہ ہو سکتا ہے کسی ذہن چے بھی خیال آوے کہ آسی صاحب نبی دا بچپن بیان کرنا ایک کیڑا دین ہے. کو نماز دی گل کرو, کو روزے دی کرو, حج دی کرو, کو زکات دی کرو, کو اعمال صالحہ دی گل کرو. نبی دا بچپن ایک کیڑا دین ہے. اگر اے دین نہیں تے قرآن تے صرف نماز روزے حج کلمے زکاتاں دا ذکر تے نہیں. قرآن وچ تے ودھوہا کہہ کے یار دے مکھ دا بھی ذکر ہے, واللیل کہہ کے یار دیاں زلفاں دا بھی ذکر ہے, مازاغ کہہ کے یار دیاں اکھیاں دا بھی ذکر ہے, علم نشرہ کہہ کے یار دے سینے دا بھی ذکر ہے, وبدانا ان کا وزرہ کہہ کے یار دی کانڈ دا بھی ذکر ہے, ید اللہ کہہ کے ہتھاں دا بھی ذکر ہے, لا اقسم بہذا البلد کہہ کے او دی ٹھور دا بھی ذکر ہے, والا سر کہہ کے او دے زمانے دا بھی ذکر ہے, والبلد کہہ کے او دے شہر دا بھی ذکر ہے, الساجدین کہہ کے او دے ماں پیان دا بھی ذکر ہے. تے جے دین صرف نماز روزے حج زکات دا ہی نہ ہے تے قرآن چوں اے آیتاں پھر کٹ دے. سبحان اللہ. پتہ لگا دین تے شروع محمد دی زلف تو ہوندا ہے. میں جملہ میں نہیں بولیا. جڑا قرآن دا پہلا کی لفظ ہے الف لام میم, حروف مقطعات چویں انہاں دے معنی کوئی نہیں. جاؤ قرآن دا کوئی بھی ترجمہ کسی زبان دا بھی اٹھاؤ, الف لام میم دی جگہ ترجمے چ بھی الف لام میم ہی لکھیا ہوئے گا. اس سرم بین اللہ و رسول, اللہ تے رسول دے راز دیاں گلاں نے انہاں جبریل بھی نہیں جاندا کی مطلب ہے, پر صوفیاء نے دا مطلب لکھے. صوفیاء فرماتے ہیں جدو حضور اپنی زلفہ مبارکہ ترشواندے سن تے کناں دے درمیان تک کٹ مبارک لگواندے سن تے حضور دیاں زلفاں جدو کٹنگ ہوندی سی تے ہو جاندیاں سن سیدھیاں, وہ بن جاندی سی الف. جدو کٹنگ ہویاں تے تراشوایاں تھوڑے دن گزر دے سن تے حضور دیاں زلفاں ایک کناں دی لو تک آندیاں سن تے وچ نکے نکے کنڈل پینے شروع ہو جاندے سن, وہ بن جاندی سی لام. تے جدو زلفاں ود کے آ موڈیاں تے اوندیاں سن تے وچ ہا میم دے کنڈل بن جاندے سن, وہ بن جاندی سی میم. تو کہنا دین صرف نماز روزے دا نہ آئے, تیرا تے قرآن محمد دیاں زلفاں تو شروع ہوندا ہے. تیرا تے قرآن محمد دیاں زلفاں تو شروع ہو رہا ہے. اسی کیوں نہ پھر نبی دے بچپن او دے حسن او دے چہرے او دے کھاون تے پیون تے ٹور دا ذکر کریے. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے آپ نے ہمیں نے فرمایا زیران زبران اشداں مداں سب شان تیری وچ آیاں آما لوکاں خبر نہ کائے تے خاصائی رمضان پایا. اے الف لام دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن محمد دا ملاد ہے. اے سارا قرآن حضور دیاں صفتاں نے. کوئی اپنے محبوب دی نعت لکھی اپنے محبوب دی صفت کرے تے دیوان لکھ دے. اللہ نے اپنے محبوب دی نعت لکھی تے قرآن بن گیا. اللہ نے قرآن اپنے محبوب دی نعت ارشاد فرمایا, نوجوانوں کونین دے والی جدو 12 ربیع الاول دی رات آئی, سیدہ آمینہ فرما دیا نے اس رات میں گر کلی ساؤ. آپ فرما دیا نبی پاک دے دادا جان اپنے پترانوں لے کے کعبے دی دیوار بنا رہے, رو کے کہہ دیا یا اللہ دنیا دی عامی عورت بھی ہوئے بچے دی ولادت لے خدمت لی کوئی آ جاندہ ہے, میں تے تیرے نبی دی ماں میری خدمت لی کوئی نہیں. فرما دیا میں رون لگی, اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی, 4 لمبے کدیاں عورتیں اندر آئیاں تے فرما دیا نہیں تسی کون, سارے تو وڈیری کہن لگی آمینہ روئی نہ میں آدم دی بی بی حوا آئیاں, دوسری کہن لگی ابراہیم دی بی بی سارا ماں, تیسری کہن لگی فرعون دی بی بی آسیہ ماں, چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم. میں پوچھنی آنے کی در آئیاں
وہ کہن لگیاں مقدرہ پہ ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آیاں محمد دیا دائیا بن کے آیا نبی پاک دی امی فرما دیاں پھر وہ چارے عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خرج منی نور فرما دیا میرے چو نور نکلیا میں نور نو جنم دیتا میری نام کوئی مننے ہو دا جاندہ کچھ نہیں چودھری ارشد گمن صاحب کسی عالم دی نام مننے ہو دا جاندہ کچھ نہیں پر محمد دی امی دی نام مننے پلے رہندہ کچھ نہیں حضور دی امی فرما دیا میں نور نو جنم دیتا نور نو جنم دیتا میں نے سچی دسو جڑا نبی نو نور نہ مننے ہو دے چہرے تے نور آ سکتا نہیں نا ہن جڑا ماندا نا میرے نبی نو نور اور رل کے میرے نال پڑے سیدہ آمینہ فرما دیاں نے کملی والا آ گیا تے دور دنیا تو اندھیرا ہو گیا تے دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا اے آ گیا سونا سویرا میں اس واسطے جلدی جلدی گل شروع کر لی میں بچپن سنانا تے ایڈا لمبا بچپن ہے الحمدللہ انہیاں روایات نے کہ میں نے کئی راتاں لگنیاں سرکار دا بچپن سنا دیا تے میرا دل کردہ میں جلدی جلدی تو انہوں نا چیدہ چیدہ مٹھیاں مٹھیاں حضور دے بچپن دیا گلہ سناوا تاکہ ساڑھے بچے آتے تھے ساڑھے تے حضور دا رنگ چڑھ جاوے ان میں پڑھ لگا آ گیا سونا سویرا اپنا ہاتھ نال دے دا ہاتھ چکو بھائی پڑھئے ملاد حضور دا ہوں بھائی تسی بھی سارے ہاتھ کھڑے کرو سارے کوئی بندہ نیچے نہ رکھے کرو ملاد منانا آیا نا میں پڑھ لگا آ گیا سونا سویرا تے جیدہ نانا پڑھا نو دل کرے ایک واری اکھی بند کر کے تے اندر جھاتی مارے تے میں نو سچی پھر دسے کہ آج جڑا تیرے تے میرے اندر ایمان دا سویرا اے محمد دا نہیں تے ہور کدا ہے تے جے تیرے اندر سویرا محمد عربی دا نا پھر رل کے میرے نال پڑھو آ گیا سونا سویرا اچھا بولو آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا اچھا بولو آ گیا سونا سویرا یا اللہ جڑا اچھا بولیا جے رات سویں خواب چے کملی والے آن سویرے سابودی فراؤ دیاں گلیاں چے پھرے یہی پردہ جاوے راتی آ گیا سونا سویرا عمران بٹی فاروق بٹی جے کوئی سویرے پوچھے راتی میلاد کیوں منایا آکھیا جے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا اما عائشہ فرما دیا میں کپڑے پہ سینی آؤ اچانک دیوہ بجھ گیا میں دیوہ والا نہیں اٹھی میری سوئی گواچ گئی فرما دیا میں سوئی پہ ڈھونڈنی آ گیا سونا سویرا اچھا بولو آ گیا سونا سویرا جبریل نے کعبے تے جھنڈا لگایا لوگ کہتے ہیں جھنڈیاں کیوں لگا دے ہو کعبے تے جبریل جھنڈا لگا کے کہن لگایا آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا ہن میں نہیں تجھا پڑھنا ہے آ گیا ویکھ لے مدینے والے تیری امت بے وفا نہیں ہوں سنے اکھاں دی بھی تیرا ہی صدیاں گزر گئی آج بھی گاندھی بھی تیرا ہی آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا
जे पढ़न नूं दिल नहीं करता एक बारी चल कबर दे अंदर रबे काबा दी कसम है इधर फरिश्ते आना उधर सोने भी आ जाना है 1,24,000 कमोबेश नबी ने कोई नबी अपने उम्मती दी कबर च नहीं आउंदा एडा लजपाल नबी है कबर च भी बचाने आ जांदा ही उत्थे जदू कमली वाले आना है ते तू झट बोल के कहना है आ गया सोना सवेरा नबी करीम मां दी गोदी च आए हजूर दी फुफो हज़रत सफिया फरमा दिया सबब नाल मैं भी आ गई फरमा दिया मैं देखिया कमरे च दीवा पिया बलद आई दीवे दिलों नजर ही ना आवे जिधर वेखनी आ गया सोना सवेरा ए सवेरा हो गया भैया आ गया बनेरे ते झंडा लगा हुआ पीपल्स पार्टी दा लोग कहते ने बंदा पीपल्स पार्टी दा है मुस्लिम लीग दा झंडा बनेरे ते लग जाए लोग कहते ने मुस्लिम लीग दा है पीपल पार्टी तहरीक इंसाफ दा झंडा लग जाए लोग कहते ने बंदा पीटीआई दा है अपने बनेरे ते मोहम्मद मिलाद दा झंडा लगाओ गुजरन वालों को पता लगे मोहम्मद दी पार्टी दा बंदा है सारे मिलके पढ़ो आ गया सोना सवेरा ए सवेरा हो गया भैया आ गया सोना सवेरा नौजवानों मछलियां एक दूजी नूं कहंदियां ने इसे लिए मुबारक होवे आ गया सोना सवेरा ए सवेरा हो गया भैया आ गया सोना सवेरा हो गया नौजवानों अम्मी फरमा दिया ने इन्ना सवेरा होया बैठी मैं मक्के विच मैनू मुल्क शाम दे महल पे नजरी आउंदे मुल्क शाम दे महल मैनू मक्के बह के नजरी आ गए अंधेरा होवे रात नूं ते आसमान ते अचानक बिजली चमके ते कितनी दूर तक नजर आ जांदा ना ते जिथे कमली वाले दे नूर चमकिया होवे एक दिन ना सरकार एक जनाजा पढ़ के घर आए मौलाना रूम फरमाते ने हजरत आयशा सिद्दीका नबी पाक दे ना जोड़े मुबारक हजूर दे कपड़े मुबारक पकड़ के ना ते कमरे दे दरवाजे च खड़ियां हजूर आए ते अर्ज कर दी या रसूल अल्लाह कपड़े चेंज फरमा लो कपड़े तब्दील फरमा लो हजूर फरमाया शक क्यों अर्ज की महबूबा देखो ना तुसी बाहरों तशरीफ लेके आए हो ते बाहर बारिश भी बड़ी होती ते कपड़े मुबारक गिले हो गए होंगे सरकार इंज बाहर वेख के फरमाया आशा किथे बारिश थोड़ा जा हौला बोलो बाहर आवाज नहीं जानी चाहिए ते हाथ भी ना चुको मत किधरे कोई शहीद ना हो जाए सदके जावा थोड़ी ठंडी जी सुभान अल्लाह तू अजे एडी सर्दी नहीं आई भाई इश्क रसूल की गर्मी पैदा करो तू चा बोलो सुभान अल्लाह अजे मैं तकरीर शुरू नहीं की अजे तो मैं ग्राउंड बना रहा तकरीर की भाई अजे तो मैं तुहानू चेक कर रहा तुसां किवें दी तकरीर सुननी है तो जिवें दी सुभान अल्लाह कहोगे मैं उवें दी सुना देवां कि मैनूं सारियां आउंदियां अल्हम्दुलिल्लाह मेरे आका ने फरमाया आशा कितनी बारिश अर्ज कर दी या रसूल अल्लाह आप ही वेड़े चौंदी मुस्कुरा के मेरे हबीब ने फरमाया आशा सिर ते की ले आई अर्ज की या रसूल अल्लाह मेरा दुपट्टा नहीं सी पिया मिलता तो मैं ना मैं थोड़ा तहमद मुबारक ही ला लिया हजूर फरमाया आशा सिर ते तहमद रसूल दा लिया ये बारिश वेड़े च नहीं पई आउंदी मुल्क शाम विच पई आउंदी आ अल्लाह ने तेरे पर्दे उठा देते हैं अल्लाहु अकबर या रसूल अल्लाह या रसूल अल्लाह या नबी या अली सुभान अल्लाह जिंदाबाद अच्छा अम्मा आशा सिर ते लैलन तहमद रसूल दा ते मदीने बह के शाम वेखन मां लै लवे नबी नु गोदी विच ते मक्के बह के शाम वेखे ते ओ जिदा तहमद है ते जेड़ा गोद विच ओ मदीने बह के ते साबू सरा वालियां दा मिलाद नहीं वेख सकदा यकीनन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीना तैयबा च साडे ते निगाह रहमत फरमा रहे ने एदा नबी पाक अपनी मां दी गोदी च आए
حضرت ابن عوف دی امی جان فرما دیا اس ویلے سباب نال میں بھی آئی تے میں خیال کیتا بچہ پیدا ہویا تے انہوں غسل کراواں بچہ پیدا ہویا انہوں غسل کرائی دے فرما دیا میں لے کے جدو ٹورن لگی نا تے آواز آوی رہن دے اسا نوات توا کے بھیجے ناف بریدہ ناف کٹی ہوئی خود ہی کیونکہ بچے نو ماں بچوں ناف دے ذریعے خوراک دیتی جاندی ہے زبان دے ذریعے نہیں کیونکہ زبان نے ذکر خدا تے ذکر مصطفیٰ کرنا ہوتا نا انہوں پاک رکھیا جاندہ شروع کے تے تینوں میں پیغام دیتا جاندہ ویکھ سا تیری زبان دی پاکیزگی لے کننا خیال رکھیا ہے کہ تینوں سا خوراک ناڑو دے ذریعے دیتی زبان پلید نہ ہوئے تے جد دنیا تے آوے تے خیال ہی رکھیا کر جی میں دی پاک لے کے گئے او میں دی پاک لے کے آویں جد واپس آوے تے ایویں دی پاک لے کے آویں انہوں گندہ نہ کری انہوں غلیظ نہ کر کے آویں ساڑھی بارگاہ بیٹھ ناف بریدہ مختون ختنہ بھی خود بخود ہی ہو جائے سارے انتظام کر کے بھیجیا تے دنیا نو دسیا کہ تیرے اپنے ورگا نہ سمجھے آجے اب مات کہ تیرے اپنے ورگا جان لوے کہ ہو رہے میرے ورگا اچھا کسے دا یار ہوئے درزی تے یار سوٹ لے کے جاوے تاکہ یار بینو سیدھے آج عید دی رات اوکے گا یار ہون راشے بڑھائے تے تیرا سوٹ کوئی خراب تے نہیں نا شاگردان کو لو کروانا ہون تو عید تو بعد دلائے ہمیں تے آپ پیسی ماں کے سونا جا کر کے یار ہوئے نا نائی تو یاری تو بعد نو بال کٹا بن جاوے تو کہندہ راشے بڑھائے تیرے کل شاگردان کو لو خراب تے نہیں نا کرانے تو کل ہمیں تیرے آپ کٹاں گا سونے کر کے کٹاں گا یار درزی اپنے یار دا سوٹ لوکاں ورگا نہیں سیندہ تے نائی اپنے یار دے وال لوکاں ورگے نہیں کھٹدا تے رب نے اپنا یار لوکاں ورگا ہی بنا دیتا تے انہیں یار کھادا بنایا سے انہیں کو لوکاں ورگا تے نہیں نہ بنایا ہوئے گا اتنے لوگ بیٹھے میں نے سچی دسو اتنے افراد اسی بیٹھے ہیں ویسے تو ارباں خرباں رب نے انسان بنا دیتے مولا علی فرماتے نے ایک گرہ جگہ انسان دا چہرہ ہر انسان دے ہاتھ دے مطابق دا چہرہ ایک گرہ ہوں دے مولا علی فرماتے نے ایک گرہ جگہ دے اندر اللہ نے ارباں شکلہ بنا دیتی ایسا احسن الخالقین ہے ایسا کاریگر ہے جتھے ایک دا نک لگایا ہر بندے دا نک اسے جگہ تے جتھے ایک دے ہونٹ نے سب دے ہونٹ بھی اسے مقام تے اکھیاں بھی سارے دی ایک جگہ فٹ کیتی ہیں پیشانی سارے دیاں بھاواں رخسار ٹھوڑی اتنی جگہ چاہ جتنے عزا نے ہر ایک دے عزا ایک جگہ لگے نے کسی دی جگہ تبدیل بھی نہیں تے جگہ بھی ایک گرا تے کھرباں شکلاں بھی بنا دیتی ہیں تے ایسا کاریگر ہے ایدی شکل او دے نال نہیں ملن دیتا او دی شکل او دے نال نہیں ملن دیندا او دی شکل او دے نال نہیں ملن دیندا او دی شکل او دے نال نہیں ملن دیندا تے ایسا کاریگر ہے ایک گھر چ 5-6 بہن بھائی ہوندے نے اکو ماپیاں دی اولاد ہوندے نے تے شکل انہاں دی بھی نہیں ملدی تے سچی دسو جڑا تانوں تے مینوں ایک دوجے ورگا نہیں بناوندا اونے اپنا یار کوئی لوکاں ورگا ہی بنا دیتا ہوے گا تے لوکاں نوں نہیں ایک دوجے ورگا بنا دا اپنا یار نے کو لوکاں ورگا بنایا ہوے گا ایتھے بس جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بولدے ہی نہیں جنہ نہیں ویکھیا وڈیا چک کے کہندے میرے ورگا جنہ ویکھیا او کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں بولن دے جنہ نہیں ویکھیا وہ کہندے ساڑھے ورگا جنہ ویکھیا ہے وہ کہندے نے کہ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر خدا دے بعد اگر کوئی ہے تو بس مصطفیٰ دی ذات اتے تے پیر میرے علی شاہ ویکھ کے آخ دینے کوئی مثل نہ جانی دی تسی حولا اولا سبحان اللہ بولی جاؤ کوئی مثل نہ جانی دی تے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی تے آپ فرما دینے کوئی مثل نہ ڈھولن دی چپ کر میرے علی ایتھے جاؤ نہیں بولن دے غسل کیتا آئے مختون پیدا ہوئے ناف بریدہ پیدا ہوئے کوئی علائش دنیا دی رب نے اپنے محبوب دے بلکہ اپنے محبوب دے ماں دے بھی قریب نہیں آون دیتی نبی پاک دے دادا جان فرما دے کہ اس ویلے مکعبے دا طواف پیا کردا سی امی فرما دی ہیں جدو دنیا تے آئے نا تے میں ویکھیا تے حضور سجدے دی حالت وچ سن سجدے دی حالت آؤں دے سجدہ آپ فرما دیا لب بھی پہل دے کن لا کے سنیا کہ آواز آئی رب حبلی امتی اچھا بھائی امت تے رسول دی ہوندی ہے نا لوگ کہتے ہیں 40 سال بعد جدو حضور تے پہلی وحی آئی نا جبریل لے کے تو حضور نے اس دن پتہ لگا میں نبی ہوں پہلے نہیں سی پتہ
وہ جھلیا اپنے ایمان دا کدھر علاج کرا تے انہاں تے جمدے پیدا ہوندے ہی امتی آکھیا تے امت ہے سی پتہ ہے سی میں رسول ہاں تے امت ہے نا پتہ سی میں رسول ہاں تے امت ہے تے جب پتہ ہی نہ ہوتا تے میں رسول ہاں تے پھر رب حبلی امتی دیاں پیدا ہوندیاں دعاواں کیوں کیتیاں اتھے تے نبی پاک دی امی فرما دیاں حضور میرے شکم چسان تے میں مکہ دے پتھراں کولو گزرنا تے پتھراں چو آواز آونی السلام علیکم یا ام رسول اللہ رسول اللہ دی امی سلام ہوئے اچھا حضور جے ماں دے پیڑ چنے تے پتھراں نو پتہ رسول دی ماں تے رسول نہیں پتہ میں رسول بھئی پتھراں نو پتہ نبی دی ماں تے نبی نو نہیں پتہ میں رسول امی فرما دیاں نے آؤں دیاں امت نو یاد کیتا ہاں آئے تے امتی رب نو شب معراج ملن گے تے اللہ فرمایا سونے اج مانگ جو مانگ نہیں آکھیا امتی تے جدوں قبر چ رکھیا نا تے حضرت قسم بن عباس میرے نبی دے چچا عباس دے بیٹے فرماتے نے میں آخری بندہ جڑا نبی پاک نو قبر چ رکھ کے باہر نکلیا سا فرماتے نے جدوں قبر چ نکلن لگا تے مینوں خیال آیا ایک واری پھر نہ آخری والی سرکار دی زیارت کراں فرماتے نے میں قبر چ اتر کے حضور دے چہرے تو کپڑا ہٹایا تے لب پہ ہل دے سن سرکار دے میں کان لا کے سنیا تے آواز آ رہی امتی نبی آوے تے امتی جاوے تے امتی آکھے تے امتی وڈا ہو کے پوچھدا نبی دا میلاد مناونا کتھے لکھیا انہیں شرم نہیں ہوتی اور نبی تے ہر سال نال تینوں یاد کرے تے تو پوچھے نبی دا میلاد مناونا کتھے لکھیا اے محفل چ بندہ آخر تے آوے تے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی آخر تے تیرا میلاد مناونا جی نہیں کردا آیا تو ساریاں امتاں تو بعد چے تے محمد دے صدقے جنت تو سارے تو پہلے جانا ہے اجے بھی پوچھنا نبی دا میلاد مناونا کتھے لکھیا ہے کہ میں نے پٹی صاحب نے آکھیا آخر تے جا کے میں انشاءاللہ جنہ دیا دو فرمائشاں مختصر عرض کرنی ہیں اسے زمن جرد کر دے مانگا اعلیٰ حضرت فاضل بریلوی نے جدو تخیل نبی نو پہلی باری سجدہ کر دیا ویکھے آؤ اعلیٰ حضرت فرماتے نے پہلے سجدہ پہ روز ازل سے درود کہ پہلے سجدہ پہ روز ازل سے درود اور یادگاری امت پہلا کھو سلام اوتیاں میرے نبی نے امت نے یاد کیتا نبی پاک دے دادا جی فرماتے نے سویلے میں کعبے دا طواف کر رہا فرماتے نے میں ویکھیا کعبہ مقام ابراہیم وال جھکیا جاوے چھکیا جاوے چھکیا جاوے ادھر ہی نبی پاک دا گھر سی فرماتے نے مینوں خیال آیا ساری کائنات کعبہ تیرے سامنے جھک دی ہے تو کدے وال جھکی جا رہے ہیں فرماتے نے کعبہ بھی پیا جھومدا ہے تے اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے نے تیری آمد تھی کہ بیت اللہ مجرے کو جھکا تیری آمد تھی کہ بیت اللہ مجرے کو جھکاؤ تیری حیبت تھی کہ ہر بت تھر تھرا کے گر گیا ادھر سیدہ آمینہ نے کہ بچی نو بلایا فرما دیا بچیے جلدی جا کے دادے نو بلا کے لے کے آؤ بچی دوڑ کے کعبے دے اندر گئی کہن لگا جی کہن لگی بابا جی جلدی آیا جائے اللہ نے بڑا سونا پتر آیا تا کیتا ہے سابو سرا والے قرب و جوار دے ہونے والے بڑے رے آجا 90 سال دا بابا ہوئے او دے 10 پترے ہون تے 10 جو چھوٹا عبداللہ ہوئے سونا عبداللہ ہوئے لاڈلہ عبداللہ ہوئے او عبداللہ 25 سال دی جوانی جو دنیا تو ٹر جاوے شادی تو 3 مہینے بعد او عبداللہ دنیا تو ٹر جاوے تے عبداللہ نو رب محمد ورگا پتر دے وے دادے نو کیویں دے چاہ چڑے ہونگے نبی پاک دے دادا جی روندے اپنے گھر والے آ رہے فرما دینا جدو میں گھر وچ آیا دروازے کول پہنچیا انج کسے جی میں میرے سینے تے دھکا مارے آئے فرما دینا دھکے نہ مارو میرا پتر آیا ہے میں ویکھنے آیا ہاتھ پہ گیا بھی تو یہ آواز آئی جی پترا تو آدھا یہ ویکھ دے رہے آ جائے پر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن تکبیر دونوں ہاتھ اٹھا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق شیر
چورا شریف آستانہ لیا چورا شریف جیوے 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 اجے عرشیاں دیواری نبی کریم دے دادا جان جدو اندر گئے سنو بچپنے مصطفیٰ جا کے فرمان لگے لے آمینہ بیٹی میرا پتر میری کوچ دے دے سید آمینہ دے سر تے پیار دیتا نبی پاک دی امی جان نے کملی والا چکے جدو دادے دی گودی چ رکھے نا تے ماں زاروں کی تار رو پہ حضرت عبدالمطلب نبی کریم دے دادا جی فرمان لگے آمینہ را پتر دے لوگ خوشیاں منا دے دیا تو کیوں رونی ہے عرض کر دیا بابا بنو عبداللہ بھی یاد آئی ہے اج بنو عبداللہ بھی یاد آئی ہے ٹر گیا سانو اکلیاں چھڑ کے آئے تے پا گئے وچ فکران پاٹی لیر پرانی واگوں تے ٹنگ گئے وچ جکران تے دنیا دادی اسیاں مڑے تے ڈر دے اف نہیں کر دے ٹر جاؤن محبوب جنا دے اُنہ جوں دے تے نہ مر دے سیدہ آمینہ رو کے کہنے لگی بابا رونی آؤ تیرا محمد جم دیا یتیم ہے میں رونی آیا ابو کنو آکھے گا میں رونی کی دے سینے تے سویا کرے گا کون دیا مٹھیاں گلاں سنیا کرے گا انگلی پڑھ کے کون ٹرے گا انہوں کھڑونے کون لگے دے گا کون دن لاڑ کرے گا انہوں سہرا کون کرے گا سیدہ آمینہ رون لگے پہیاں کمرے دنوں کرچے آواز آئی آمینہ روئینا اے محبوب سادہ آئے اے ابو نہیں آکھے گا اے آہد آکھے گا اے دا سینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حتیم جو سلاؤ دیواں گا انگلی پھڑ کے ٹرن جی کرے گا انگلی دے اشارے تے درختان ٹور دیواں گا اے دا مٹھیاں گلان جی کرے گا پتھران کلمے پڑھا کے گلان کرا دیواں گا اے دا کھیڈن جی کرے گا میں چان کھڑونا بنا دیواں گا اے دا سیر جی کرے گا میں اپنے عرشاں تے بلا علم یجد کا یتیمن فآوا ایدی یتیمی نو آسرے میں دیواں گا اسی دیواں گے دی یتیمی نو آسرے